دلڑی اداس گنیری لولو وچ شوق چنگیری لولو وچ شوق چنگیری اج نینا نے لایا کیوں جڑیاں اج نینا نے لایا کیوں بابا جی بلند کہیں گے تو ذوق پیدا ہو جائے گا اج نینا نے لایا کیوں جڑیاں جی اج نینا نے لایا کیوں جڑیاں اج نینا نے لایا کیوں جڑیاں اج نینا نے لایا کیوں ذکر رسول ہے جیسے مل کے ذوق سے کہیں گے ذوق پیدا ہو جائے گا اج نینا نے لایا کیوں جڑیاں اج نینا نے لایا کیوں جڑیاں اج نینا نے لایا کیوں جڑیاں جی اج نینا نے لایا کیوں جڑیاں جی اج نینا نے لایا کیوں جڑیاں اج نینا نے لایا کیوں اج سکھ متراں دیودے کیوں دلڑی اداس گنیری ہائے کیوں دلڑی اداس گنیری لولو وچ شوق چنگیری اج نینا نے لایا کیوں جڑیاں جی اج نینا نے لایا کیوں جڑیاں اج نینا نے لایا کیوں جڑیاں اج نینا نے لایا انہاں اکھیاں اد رونا سکھیا جدو نال پیا دے جڑیاں غلام فریدا رونا ادو نہ مکسی جدو وجن کفن دیاں تنیاں اج نینا نے لایا کیوں جڑیاں اج نینا نے کیوں جڑیاں جی اج نینا نے لایا کیوں جڑیاں اج نینا نے لایا کیوں جڑیاں اج نینا نے لایا کیوں جڑیاں جی اج نینا نے لایا کیوں جڑیاں اج نینا نے لایا مکھ چند بدر شاشا متھے چمک دلا نورانی مکھ چند بدر شاشا متھے چمک دلا نورانی کالی زلف تے اکھ مستانی کالی زلف تے اکھ مستانی کالی زلف تے اکھ مستانی
میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، حسینوں میں خوشی ایسے کہ محبوب خدا ٹھہرے، کالی زلف تھے اک مستانی، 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 متھے چمکے دلا نورانی، جی متھے چمکے دلا، قد جاکم من اللہ نور، متھے چمکے دلا نورانی، متھے چمکے دلا، داعیا الی اللہ باذنہ وسراج منیرا، متھے چمکے دلا نورانی، متھے چمکے دلا نورانی، مکھ چند بدر چمک دلا نورانی، چمک دلا نورانی، کالی زلف تے اکھ مستانی، مخمور اکھین مد گویا، اج سکھ متراں دی ودیری، بات لمبی ہو جائے گی، ذرا میں تقریر کر کے بات لمبی ہو جائے گی۔ اس صورت نو اے میں جانا کھاں کہ جان جہان کھاں، جانا کھاں کہ جان جہان کھاں، سچ آکھاں تے رب دی میں شان نہ کھاں، اس شان تو شان سب بلیاں، سبحان اللہ ما اجمل کا، ما اکمل کا، ما احسن کا، ما اکمل کا، ما احسن کا، کتھے میرے علی کتھے میرے علی، کتھے تیری ثنا جی، کتھے میرے علی، کتھے تیری ثنا، کتھے میرے علی، کتھے تیری ثنا، کتھے میرے علی، کتھے تیری ثنا جی، کتھے میرے علی، کتھے تیری ثنا، کتھے میرے علی، کتھے تیری ثنا، کتھے میرے علی، کتھے تیری، سبحان اللہ ما اجمل کا، ما اکمل کا، ما احسن کا، کتھے میرے علی، کتھے تیرے
بنا گستاخ کھیاں کتھے جائیاں اج سکھ متراں دی ودیری حضرات گرامی، میں چاہتا نہیں تھا اتنا لمبا، مگر دوستوں نے اصرار کیا۔ شان ولایت موضوع ہے، چند الفاظ تو میں نے تلاوت کیے۔ جی میری مادری زبان ہے، میرے فخر پنجابی ہے۔ چند الفاظ جڑے میں تلاوت کیتے نے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔